اور علامہ اقبال یہ کسی پنڈ دے کسی عام بندے دا نام نہیں، علامہ اقبال مفکر اسلام ہے، علامہ اقبال مصور پاکستان ہے، اور علامہ اقبال اپنے وقت دا بہت بڑا عاشق رسول ہے۔ ان دی زبان تو جیڑی بھی بات نکلی وہ حق بات نکلی ہے، اور انہاں دیا باتاں بالکل قرآن و سنت دے مطابق ہوندیاں رہیا نے۔ ہاں، علامہ اقبال کو یورپی یونین تو متاثر ہونے والے بندے دا نام نہیں ہے۔ علامہ اقبال امریکہ دے ٹکڑیاں تے پلن والا نہیں سی، علامہ اقبال اسرائیلی پروڈکٹ تے اپنا گزارا کرن والا نہیں سی۔ یورپ بھی پھریا، امریکہ بھی پھریا، باقی بھی دنیا دے کئی ممالک وچ گیا، لیکن علامہ اقبال کسی بھی ملک دے وچ جا کے یورپی یونین تو امریکیاں تو اسرائیلیاں تو متاثر نہیں ہویا۔ اسی پوچھا جناب تسی انہاں تو متاثر کیوں نہیں ہوئے؟ ساڈے سارے جنرل کرنل، ساڈے سارے گورنر صدر، ساڈے وزیر اعظم سارے انہاں تو متاثر نے، تسی متاثر کیوں نہیں ہوئے؟ علامہ اقبال فرماتے نے خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ، میری آنکھ کا سرما تھا خاک مدینہ و نجف۔ آپ فرماتے نے اے نبی پاک علیہ السلام دی محبت اور مولا علی پاک دے در دی مٹی ہمیشہ اپنی اکھ دا سرما بنائیے، تے جنہ دی اکھ دا سرما اے پاک در دی مٹی ہوئے انہاں نوں یورپی چنگے کتھوں لگ دے نے؟ انہاں نوں امریکی تے اسرائیلی چنگے نہیں لگ دے، انہاں نوں بس یہی چنگا لگدا ہے۔ ہاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام ہندوستان دی طرف دیکھ کے حضور مسکراندے سن، اور حضور اپنا گریبان کھول کے آپ ٹھنڈیاں ہواواں لے کے لمبے لمبے آپ سا لیندے سن۔ کسی نے پوچھا اقبال اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا عمل اندی کی حکمت ہے؟ آپ ارشاد فرماندے نے جہاں سے آئی تھی میرے عرب کو ٹھنڈی ہوا، وہ میرا وطن ہے، وہ میرا وطن ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پاکستان دے وچ اپنے انہاں غلاماں دی صدیاں پہلے خوشبو آ گئی کہ پاکستان دے شہر ہون گے اور علاقے علاقے وچ جا کے میرے دین دے جہاد نو بیان کرن والا خادم رضوی ہوئے گا، اور ان دی ہر تقریر دا لفظ سانو گنبد خضرا وچ ٹھنڈا کرتا جائے گا۔ ان دی تقریراں دا سارا ماحول سرکار دو عالم علیہ السلام صدیاں پہلے ہی جان دے سن۔ ہاں، لبیک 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 لبیک۔ ہو سکتا ہے بھی ہر بندے دا اپنا اپنا ذہن ہے، آکھن بھی استاد ہراں نے بالا نو کیڑے کام لے لا دیتا ہے۔ اے گلاں صحابہ کرام دی محبت ویکھ کے مکے والے کئی ایسے بے وقوف قسم دے لوگ وہ کردے ہوندے سن۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ۔ قرآن پاک کھولو گے پہلے سپارے دے پہلے ورکے نو کر کے تھلو گے نا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، کر کے تھلو گے دوسرے رکوع دے وچ اے آیا کریمہ ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جدو صحابہ کرام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جاندے سن تو پھر صحابہ کرام دا ایمان، صحابہ کرام دی محبت، صحابہ کرام دی غلامی دے انداز ویکھ کے کہ نبی پاک علیہ السلام تھوک مبارک چھٹ دے نے، صحابہ کرام نبی پاک دی تھوک دی ایک چھٹ بھی تھلے نہیں ڈگن دے دے، نبی پاک علیہ السلام اپنی زلفاں دی مرمت کروا دے نے، حجامت کروا دے نے، صحابہ کرام اپنیاں چولیاں کھلار لیندے نے، نبی پاک دی زلف دا ایک وال بھی کٹیا تھلے نہیں ڈگن دے دے۔ اے جدو صحابہ کرام دی محبت دا انداز ویکھ کے کافر ویکھدے سن، کافر صحابہ کرام دا یہ انداز ویکھدے سن تے پھر کافر کہندے سن وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ۔ اے کیسے بے وقوف لوگ نے، اے کی کردے نے؟ نہ تھک دی چھٹ تھلے ڈگن دیندے نے، نہ کوئی زلف دا وال تھلے ڈگن دیندے نے۔ انہاں وچ کیڑی بات ہے؟ میں کہنا سونیا اے والی محبت جیڑی صحابہ کرام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال کر کے انہاں سارے بے ایماناں نوں وکھائی، اج حضور ساڈے سامنے موجود نہیں، ساڈے کول موجود نہیں، جڑے نبی دے نام چومن نوں نہیں سمجھ سکے، نبی پاک دے نام تے اپنے ہاتھ اٹھان نوں نہیں سمجھ سکے، وہ نبی پاک علیہ السلام دے مبارک لعاب دی تھوک دی چھٹ نوں کی سمجھ سکدے سن؟ حضور علیہ الصلوۃ والسلام دی زلف دی وال نوں کی سمجھ سکدے سن؟ اوے اگر او منظر ساڈے کول ہوندا اونوں بھی اسی پورا کرنا سی، او منظر نہیں ہے گا، لیکن جڑا منظر ساڈے کول ہے حضور دا نام آوے اپنے گلے دا بھی پورا زور لگے گا، اپنی زبان دا بھی پورا زور لگے گا، اپنے سینے دا بھی پورا زور لگے گا، اپنے ہتھاں دا بھی پورا زور لگے گا۔ لبیک لبیک۔ اس قوم کے ماضی سے لرزا ہے بھی باطل،
خادم شاہ رضوی رحمت اللہ تعالی علیہ کسی دنیا دار اور سیاسی بندے دا نام نہیں ہے، یہ بات یاد رکھنا. سانو لوگوں نے صلاح الدین ایوبی، ٹیپو سلطان، علامہ اقبال، نور الدین زنگی انہاں تو کیوں دور کیتا؟ ایک بغیرت محمد علی انجینئر نام دا کمینہ یوٹیوبر بکواس کردا ابو بکر عمر بھی سیاسی لیڈر تھے، دور پھٹے منہ تیرے تھے، تو ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ لیڈر بیان کیتا، اور تیرے جمن والے دن میں لعنت بغیرتا تو انہاں پاک ذاتاں دے بارے اے بات کیتی جنہاں دے بارے خود نبیوں دے امام نے بیان کیتا. میری سنت بھی میری امت تے لازم ہے، میرے ابو بکر عمر دی سنت بھی میری امت تے لازم ہے. اور جنہ دی سنت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے، جنہ دی سنت نبی پاک علیہ السلام نے اپنی سنت بنا کے اپنی ساری امت لازم قرار دیتی، تو انہوں دے بارے بکواس کرنا ہے کہ وہ سیاسی رہنما سن. اے بدبختا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جڑا نظام ہے یہ ساری دنیا دی رہنمائی کردا ہے، دینی اعتبار نال بھی، دنیاوی اعتبار نال بھی، مذہبی اعتبار نال بھی، سیاسی اعتبار نال بھی. کسی ایک اعتبار نال نہیں، کسی ایک اعتبار نال نہیں، ہر اعتبار نال میرا نبی دا دین ساری رہنمائی کردا ہے، ہر اعتبار دے نال. انہاں بندیاں نوں بھی میں دعوت فکر دے رہا جڑے اللہ بابا جی خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ نو بس سیاسی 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 کہہ کے بیان کرتے رہتے ہیں. باقی سیاسیوں دے بھی منہ ویکھ، انہاں دے منہ کیسے نے تے انہاں دا بھی چہرہ ویکھ، انہاں دا چہرہ کیسا ہے؟ تینوں باقی سیاسی کسے مسجد امام نظر آندے نے؟ تینوں باقی سیاسی کتے ممبر رسول تے بیٹھے تقریر کرتے نظر آندے نے؟ تینوں باقی سیاسی نبی پاک علیہ السلام دا قرآن پڑھتے نظر آندے نے؟ باقی جتنے سیاسی کل شریف نہیں سیدھے طریقے نال پڑھ سکتے، آیت الکرسی سیدھے طریقے نال نہیں پڑھ سکتے، 5 وقت کی نماز انہوں نے پڑھن دا صحیح طریقہ سلیقہ نہیں، تے جن دے شاگرد ہزارہ عالم دین ہون، او جن دے شاگرد ہزارہ عالم دین ہون، جڑا ہزارہ عالم دیناں دا استاد ہوے، جن دے شاگرد اپنی جگہ، جن دا پوترا شاگرد بھی تواڈے سامنے بیٹھا ہوے، او جنہ دی شاگردی دا فیض میرے کول پہنچیا، او خادم حسین رضوی ہوئے تے بندہ کے سیاسی تھے، سیاسی تھے، اوے اپنی عقل کا علاج کرا. ایسے سیاسیاں نو بھی لکھا سلام. اگر انج دا سیاسی ہوئے اسی انج دے سیاسی نو بھی لکھا سلام کرنے ہاں. لیکن کمال والی بات ہے نہ داڑھی شریف دا قائل ہوئے اور داڑھی شریف رکھن والے دے بارے بات کرے کہ جن نے داڑھی والے نے اے مشکوک نے، اور بات کرے اے سارے سختی والے نے، اے انتہا پسند نے، اور جتنے بھی مدارس بنے ہون انہاں نو کبھی جہالت دیاں فیکٹریاں نے، پھر انہاں نو ووٹ بھی دے، انہاں دی سپورٹ بھی کرے تے بکواس کرے ساڈے بارے. میں کہنا تو سونیا ایک باری مار کے صحیح قبر وچ چل، لگ پتا جائے گا کنے ووٹر فائدے وچ سن، کنے سپورٹر نقصان وچ سن. انشاءاللہ تعالی اسی مسجد پاک دے وچ بیٹھ کے دعا کر دیا قیامت والے دن جنہاں نو تسی ووٹ دیو تسی انہاں دے نال کھلوتے ہو، اسی بابے خادم دے نال کھلوتے ہوئے.